رکھوں گا کہ میرا دیتا ہے میرے بندے ہم دیں گی. اور اس طرح قرآن پاک سورہ بقرہ جدوں آتا انسان کانپ جاتا جدوں اللہ پاک فرماؤں ہے تو میرے رستے چ نکمی شاید دین دا سوچی بھی نہ دینی تے بعد دی گل نا ولا تیمم الخبیث منہ تنفقون. تیرے دل پھر یہ ارادہ نہیں ہونا چاہیے بیا نکمے کپڑے یا نکمے دانے یا نکمی شاید جڑی میں غریب نوں دے نہ سوچی کہ تو یاد رکھ جدوں تو حرکت کر رہا ہونا واللہ غنی حلیم. اللہ بڑے حوصلے نہ اسے تینوں معاف کردا ورنہ زمین تے تھا کہ مال میرا اور میرے بندے نے آ کے میرے نام تے آکھیا کہ رب دے نام تے دے میرا چیک تینوں کھایا وہ بینک دا دی طرح ڈسانر کرتا چیک میرا انہیں کہدا حوالہ دیتا کہ خدا دے نام تے دے وہ انہوں رد کرتا. فرمایا غنی حلیم تینوں سوچنا چاہیے سی بس غریب دے ہاتھ پردے چ ہٹ کے دا وہ ہاتھ ہے جنہیں انہوں غریب بنایا وہ انہوں امیر نہیں سی بنا سکتا. تیرا ویکھن لئی حوصلہ انہوں غریب بنا کے تیرے بوئے کر لیا تو پاگلا پہچان ہی نہ سکیا. تو انہوں غریب نوں سمجھا غریب آیا تینوں حضرت علی رضی اللہ عنہ آنکھ ہوں تو بینا ان المسکین رسول اللہ. یہ مسکین کوئی مسکین نہیں ہے اللہ دا بھیجا یہ اللہ دا قاصد. اے سارے مالدار بیٹھے کوئی فیکٹریاں چلا جدوں آਉਂਦਾ ٹیکس انسپیکٹر انہوں مٹھائیاں نہیں کھواؤندے کرسیاں آؤ چودھری صاحب منتاں کردے آ کوئی کہندا بھی تو ٹیکس لین کیوں آ گیا عزت کردے کہ حکومت دا نمائندہ. تے جے غریب نوں سمجھ دے بھی یہ رب دا نمائندہ آیا رب نے کہلیا میرے کو منات المسکین فقدات اللہ مسکین نوں جنت دیندا انہیں مسکین نوں نہیں دیتا اللہ نوں دیتا. اس تے حدیث پاک کہوندا کہ جڑا میرے رستے جندا میں سجے ہاتھ نال انہوں قبول کردا غریب دے ہاتھ کو کی جانا میرے ہاتھ آؤں. اور اس طرح امام زین العابدین علیہ السلام جدوں کسی غریب نوں کوئی روپیہ ٹکا دیندے سی اسی ویلے وہ ہاتھ تے رکھ کے مڑ کے چک لینا تے چم لینا تے پھر پڑا دینا. لوگوں نے آخیا کیوں چمیا فرمایا اس مسکین دا ہاتھ نہیں لگا اللہ دا ہاتھ لگا یہ اللہ دے کول چلا گیا. اینوں نہ کسی چور لٹنا نہ ڈاکواں لٹنا یہ اس بینک چلا گیا جتھے کوئی خسارہ مگر یہ گلاں انہاں دی نا جڑے دین نوں مندے. فرمایا آدم میں سارے نوں برابر بنا سکدا سی مگر پھر شکر دا امتحان کیویں ہوندا تے صبر دا امتحان کیوں ہوندا تے جڑے لوگ اس گل نوں سمجھ گئے اللہ نوں من بیٹھے انہوں نے جے کچھ ملیا تو نہ تکبر نہیں پیدا کوئی غبارے کی طرح نہیں پھلے بلکہ پھلدار ٹہنی کی طرح جس ٹہنی نوں پھل لگتا پہلا تان ہوندی ہے مگر جدوں پھل لگتا تھلے نوں آ چک جاندی وہ جنہ ملیا انہیں چک